اتنی سختی، اتنی جانکاری کہ لوگاں دیاں زباناں نفسی نفسی دیاں صداواں بلند کر دیاں پیاں اور ساری کائنات مل کے حضرت آدم دی بارگاہ چاہے گی اور آکے گی تسی بشراں دے باپ انساناں دی نسل توڑے تو شروع ہوئی. آج مہربانی کرو بڑا اوکھا ویلا آ گیا ہے. اللہ کریم نو جا کے عرض کرو دوزخ بھیج یا جنت بھیج، لیکن کم از کم اس عذاب پچھو سانو بار کڑ اور ساڑا حساب کتاب شروع کر. حضرت آدم آکھن گے میں کوئی نہیں جانا. لوگ آکھن گے کیوں نہیں جانا؟ آپ کہن گے میں نو ٹائم یاد ہے جدوں اللہ نے آکھیا سی اے دانا نہیں کھانا، دانے دے نیڑے نہیں جانا. میں چلا گیا، میں بھی کھا دو، میری بیوی بھی کھا دو. اللہ جلال دے اندر ہے. آج اگر میرے کل پوچھ لیا میں منے جے کیتا سی پھر کیوں کھا دو، میں کہ جواب دیاں گا؟ لوگ سارے چیخ دے چلان دے حضرت نوح دی بارگاہ دے اندر آن گے. آکے آکن گے تسی بشر ثانیوں 950 سال اللہ دی توحید دا ڈنکا وجایا. آج اوکھا ویلا آ گیا، اللہ دی بارگاہ دے اندر سفارش کرو. جنت بھیجے مرضی، دوزخ بھیجے مرضی، لیکن حساب و کتاب شروع کرے. حضرت نوح آکھن گے میں نو ڈر لگ دے، میں کوئی نہیں جے جانا. لوگ پوچھن گے کیوں نہیں جانا؟ آپ فرمان گے او ٹائم میں نو یاد ہے جدو میں کشتی تے بیٹھا تے میں دعا کی تھی مولا اج سارے آ گئے میرے بیٹے نو بھی بین دے. آواز آئی لیس من اہلک انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بہ علم انی اعوذک ان تکون من الجاہلین. کہ اسی اے تیری آل وچوں نہیں. آج سونا غصے دے اندر ہے. اگر میرے کو پوچھ لیا میں منے جے کیتا سی پھر کیوں دعاواں کیتیاں، میں کہ جواب دیاں گا؟ پھر ساری کائنات اور ہر نبی دی امت حضرت موسیٰ دی بارگاہ دے اندر آئے گی. آکے گی تسی بڑے اللہ دے اچھے نبی، قرآن دے اندر 100 تو زیادہ توڑی واری توڑا نہ آیا ہے. آج مہربانی کرو سونے نو منت مارو ساڑا حساب و کتاب شروع کرے. حضرت موسیٰ آکھن گے میں کوئی نہیں جانا. لوگ پوچھن گے وجہ آپ فرمان کے میں نو وقت یاد ہے جدو 2 بندے لڑائی پہ کر دے سن، ایک قبطی ایک اسرائیلی. قبطی نے اسرائیلی نے میرے کو مدد منگی، میں قبطی نو مکہ ماریا، او اللہ دے نبی دا مکہ برداشت نہ کر سکیا، مر گیا. میرے کو اللہ نے اگر پوچھ لیا کیوں ماریا سیا تے میں کہ جواب دیاں گا؟ میرے بھائیو ایک ایک نبی جواب دیندہ جائے گا تو ساری کائنات ہر نبی دا امتی حضرت عیسیٰ دی بارگاہ جان گے. آکے آکن گے اللہ دے پاک بندے توڑی شان رب سونے نے بیان فرمائی ہے. انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنتو. آج مہربانی کرو منت مارو حساب شروع کرے. حضرت عیسیٰ سارے انو ویکھن گے آکھن گے لوگاں دے بوئے پہ پھر دیو آج تو انو کسے خیر نہیں پانی. میں تو اڈی سفارش نہیں کردہ وا لیکن تو انو ایک بوہ دس دینا وا جس دا سوالی کدے خالی نہیں آیا. لوگ آکھن گے جان پہ نکل دیئے دسو کیڑا بوہ. حضرت عیسیٰ آکھن گے اوئے جدیاں میں خوشخبریاں دیتیاں نے مبشرم برسولی یعطی من بعد اسمہ احمد. عرشات جدنا احمد فرشات جدنا محمد. سوہنا مدینے والا دکھیاں دا آسرا. مل کے بولے ذرا سوہنا مدینے والا سوہنے دا نام سوہنا ہر مرض دی دوائے. سوہنا مدینے میں کوئی نہیں جے کرنی. اگر کوئی خیر چاہی دیجئے او سرکار بیٹھے ہر نبی دا امتی غوث تے کتب تے افضال اوتاد تے اغیاس سارے صحابہ
تابین ہر نبی دا امتی حضور دی بارگاہ دے اندر حاضر ہو جان گے. سرکار حوض کوثر تے ممبر لا کے بیٹھے ہون گے. ہر خطیب دا اپنا انداز ہے. میں منظر کشی بیان کرنا چاہنا وا. دنیا دے اندر کوئی بات نہیں. سرکار دو عالم ممبر تے بیٹھے ہون گے. حضرت آدم انہاں دی امت، نوح انہاں دی امت، موسیٰ انہاں دی امت، عیسیٰ انہاں دی امت، 1,24,000 کم و بیش نبی اپنی امتاں نال لے کے آ جان گے. کتب بھی، ابدال بھی، اغیاس بھی، صحابہ بھی، تابعین بھی. 1,24,000 کم و بیش نبیاں تو علاوہ ساری کائنات حضور دے حوض کوثر دے دائیں بائیں کٹھی ہو جائے گی. سرکار انہاں وچوں اپنے غلاماں نو ڈھونڈن گے. کسے طرف مہر علی نظر آن گے، کسے طرف داتا علی نظر آن گے، کسے طرف زندہ پیر کھمکولوی نظر آن گے، کسی طرف خواجہ عبدالکریم عیدگاہ والے، کدرے پیر پٹھان خواجہ سلیمان، کدرے گولڑے والے، کدرے کلیام والے، کدرے پاک پتن والے، کدرے اجمیر والے. ہن ذرا توجہ رکھو، میں نکتہ دینا چاہنا، نچوڑ پیش کرنا چاہنا اپنے اج دے خطاب دا. سرکار اپنے نوکراں نو پہچاندے آؤ. ایک بندے نو ویکھن گے اچا جیا قد، چٹی جئی چادر دی بکلے. حضور آکھن گے تو کون ہے؟ اللہ دے نبی میرا نام جلال الدین رومی ہے. رومی کے کہنا چاہنا ہے زمہجوری برآمد جان عالم ترحم یا رسول اللہ ترام. اللہ دے نبی جان پئی نکل دی جے مہربانی کرو. سرکار ویکھدیاں ایک بندے نو ویکھن گے جے دے سر تے سبز یا رومال. اللہ دے نبی آکھن گے او جڑیاں تو کون ہے؟ یا نبی اللہ دنیا دے اندر لوگ مینوں پیر کہندے سن، لیکن میں پیر نہیں ہاں، میں تواڈے در دا فقیر. میرے علی تواڈے دربار دے اندر آیا. میرے علی کے کہنا چاہنا ہے اے میرے علی نہ تھی اداسی اج کل سونا گل نل لاسی. آسن خوشیاں تے غم جاسی اج کل سونا گل نل لاسی. حضور ڈھونڈدیاں ایک بزرگ نو ویکھن گے اور آکھن گے تو کون ہے؟ اللہ دے نبی میں سیف الملوک لکھن والا، کھڑی دا رہن والا میاں محمد اوے میاں کے کرن آیا ہے، کے لین آیا ہے؟ میاں صاحب آکھن گے آویں تے چرنا لاویں اے امت دے غم خارا اے پا دے خیر اج منگتے تائیں تے اے میرے دلدار. حضور کہنے نے میں اللہ دے عرش دا پایا پکڑ کے تے سجدہ کرانگا. میریاں اکھاں چوں دریا جاری ہو جان گے آنسواں دے، میریاں زلفاں کھل جان گیاں. گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے. سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں. امت کی بخشش کا اصرار کریں گے. اگوں اللہ کریم فرمائے گا یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے.